پاکستان سٹاک مارکیٹ وچ شدید مندی، 100 انڈیکس 8.25% تک ڈگیا۔ 1 گھنٹہ معطل رہن توں بعد ٹریڈنگ دے آغاز تے ہور خسارہ، 12,990 پوائنٹس دی کمی، 9,780 پوائنٹس دی کمی۔ انڈیکس 1,43,000 دی سطح اتے آ گیا۔ دوجھے پاسے ایشیائی سٹاک مارکیٹاں وچ وی نمایاں گراوٹ۔ جاپان دے نکئی انڈیکس وچ 6.9% توں ودھ کمی، کورین کاسپی 8.16%، ہانگ کانگ دا ہینگ سینگ 3% ڈگیا۔ چین دے سی ایس I وچ 2%، انڈونیشین کمپوزٹ وچ 3.3% تک کمی، ممبئی دا سینسیکس 2.7% تک تھلے آ گیا۔ مشرق وسطیٰ وچ جنگ دے اثرات، عالمی منڈی وچ خام تیل دی فی بیرل قیمت 112 ڈالر توں ودھ گئی۔ برینٹ خام تیل 24% مہنگا، 114 ڈالر فی بیرل ہو گیا۔ امریکی ڈبلیو ٹی I دی قیمت وچ 114 ڈالر فی بیرل توں ودھ اضافہ۔ ویسٹ ٹیکساس انٹرمیڈیٹ دی 25% توں ودھ کے 114 ڈالر تے آ گیا۔ ماہرین دا آکھنا ہے جنگ طویل ہوئی تے تیل 120 ڈالر فی بیرل تک جا سکدا ہے۔ مشرق وسطیٰ دی جنگ تے تیل دیاں قیمتاں دے اثرات نال کیویں نبڑیا جا سکدا ہے؟ کفایت شعاری تے بچت دے حوالے نال حتمی لائحہ عمل دا باضابطہ اعلان اج ہووے گا۔ وزیر اعظم نے علاقائی تے عالمی صورتحال دے تناظر وچ اہم اجلاس اج طلب کر لیا۔ چاراں صوبیاں تے گلگت بلتستان دے وزرائے اعلیٰ، وزیر اعظم آزاد کشمیر وی ودھو۔ ملک دی مجموعی انتظامی تے معاشی صورتحال دا جائزہ لتا جاوے گا۔ صوبیاں تے وفاق دے وچکار اتفاق رائے نال قومی کفایت شعاری پالیسی دی منظوری دتی جاوے گی۔ موجودہ حالات وچ عوام نوں ریلیف فراہم کرن لئی مشترکہ لائحہ عمل تشکیل دتا جاوے گا۔ وزیر اعظم شہباز شریف آکھدے نے حکومت صورتحال اتے مسلسل نظر رکھے ہوئے ہے، عوامی مفادات دا مکمل تحفظ کیتا جاوے گا۔ آیت اللہ خامنہ ای دے پتر مجتبیٰ خامنہ ای نویں ایرانی سپریم لیڈر منتخب۔ آیت اللہ خامنہ ای دے پتر مجتبیٰ خامنہ ای دا انتخاب مجلس خبرگان رہبری نے کیتا۔ مجلس خبرگان دی ایرانی عوام توں نویں سپریم لیڈر نال وفاداری دے عہد دی اپیل۔ ایرانی مسلح افواج دا نویں سپریم لیڈر نال وفاداری دا وعدہ۔ پاسداران انقلاب دا آکھنا ہے مجتبیٰ خامنہ ای دی پیروی لئی تیار ہاں۔ نویں سپریم لیڈر دے انتخاب توں بعد ایران دے مختلف شہراں وچ جشن۔ تہران دے ونگ سکوائر اتے ہزاراں افراد جمع، مختلف علاقیاں وچ ریلیاں، نویں رہبر اعلیٰ نال اظہار یکجہتی۔ ایرانی صدر مسعود پزشکیان دا آکھنا ہے ایران دھونس دھمکیاں، ناانصافی تے جارحیت دے سامنے کدے نہیں جھکے گا۔ اسی دشمن دے خواب ڈرونے بنا دیواں گے۔ نویں سپریم لیڈر دا انتخاب قومی اتحاد تے ارادے دی مضبوطی ہے۔ ایران دے نیشنل سیکیورٹی کونسل دے سیکرٹری جنرل علی لاریجانی نے آکھیا، خطرے تے حملیاں دے باوجود نویں سپریم لیڈر دا انتخاب کیتا۔ موجودہ حالات وچ نواں لیڈر ملک دی رہنمائی کر سکدا ہے۔ وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا، رہبر دا انتخاب کرنا ایرانی عوام دا اختیار ہے، کسے ہور دا اس معاملے نال کوئی لینا دینا نہیں۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف نے آکھیا، امریکی صدر نے ایہہ سمجھ کے وڈی غلطی کیتی کہ ایران ہتھیار سٹ دے گا۔ ایرانی صدر آذربائیجان دے ہم منصب نال ٹیلیفونک رابطہ کیتا۔ مسعود پزشکیان نے آکھیا، آذربائیجان وچ پچھلے ہفتے ڈرون واقعے وچ ایران ملوث نہیں۔ امریکی صدر ٹرمپ دا مجتبیٰ خامنہ ای دے سپریم لیڈر منتخب ہون اتے تبصرے توں گریز، آکھیا ویکھاں گے کی ہوندا ہے۔ اسرائیلی اخبار دے مطابق ٹرمپ نے آکھیا، جنگ ختم ہون دا فیصلہ اوہ نیتن یاہو نال اتفاق رائے نال کرن گے۔ اوہناں دی نیتن یاہو نال گل ہوئی ہے، فیصلہ ٹھیک ویلے اتے کراں گے۔ ٹرمپ دے قریبی ساتھی لنزے گراہم دی مجتبیٰ خامنہ ای نوں دھمکی، اوہناں دا انجام وی اوہی ہووے گا جو پیو دا ہویا۔ دوجھے پاسے صدر ٹرمپ تے اماراتی صدر دا ٹیلیفونک رابطہ، ایرانی حملیاں تے مشرق وسطیٰ دی صورتحال اتے تبادلہ خیال۔ اماراتی صدر تے مصری صدر دا وی رابطہ، خطے دی سیکیورٹی اتے گل بات۔ ایران اتے امریکی تے اسرائیلی حملے 10ویں دن وی جاری۔ ایران دیاں تیل تنصیبات نوں نشانے اتے رکھ لیا۔ کرج شہر وچ آئل ڈپو تے حملے وچ چھ افراد شہید، 21 زخمی ہو گئے۔ تہران وچ اسرائیلی حملیاں توں بعد تیل ڈپو توں وگن والا تیل شہر دے سیوریج نظام وچ داخل ہو گیا۔ سڑکاں دے کناریاں اتے اگ بھڑک اٹھی۔ اصفہان وچ ایران دے جوہری شعاع ریزی مرکز نوں نشانہ۔ جوہری سیکیورٹی اہلکار دا آکھنا ہے، تنصیب توں تابکاری تے آلودگی دی کوئی اطلاع نہیں ملی۔ دوجھے پاسے اسرائیلی زمینی فوج مشرقی لبنان وچ داخل ہو گئی۔ لبنانی افواج نال جھڑپاں شروع۔ حزب اللہ دا اک اسرائیلی ہیلی کاپٹر مار گران دا دعویٰ۔ لبنانی وزیر صحت دے مطابق اسرائیلی حملیاں وچ جاں بحق ہون والیاں دی تعداد 400 ہو گئی۔ مجتبیٰ خامنہ ای دے سپریم لیڈر منتخب ہون توں بعد ایران دا اسرائیل تے امریکی اڈیاں اتے تازہ حملہ۔ ایرانی میزائلاں نے اسرائیل وچ تباہی مچا دتی۔ تل ابیب تے مقبوضہ بیت المقدس وچ حملے۔ تل ابیب وچ کئی عمارتاں تباہ۔ ایرانی پاسداران انقلاب دا 24 گھنٹیاں وچ چار امریکی میزائل شکن دفاعی ریڈار تباہ کرن دا دعویٰ۔ متحدہ عرب امارات دے الفجیرہ وچ آئل انڈسٹری زون وچ اگ بھڑک اٹھی۔ اماراتی حکام دے مطابق اگ ڈرون دا ملبہ ڈگن دے باعث لگی۔ کویت دے صبیحہ پاور تے واٹر پلانٹ وچ اگ اتے قابو پا لتا گیا۔ سعودی عرب وچ عمارت تے پروجیکٹائل ڈگن نال دو افراد جاں بحق، 12 زخمی۔ سعودی وزارت خارجہ دا آکھنا اے ایران ملکی خودمختاری دا احترام کرے، ورنہ تعلقات اتے اثر پوے گا۔ سعودی عرب اپنے دفاع لئی جواب دین دا حق رکھدا اے۔ بحرین دے جزیرہ سترہ اتے ایرانی ڈرون حملے وچ کئی شہری زخمی۔ امریکی پیٹریاٹ میزائل دے ہدف نوں نشانہ بنان دی بجائے بحرین وچ ڈگن دی اطلاعات۔ لبنان وچ حزب اللہ نے اسرائیلی ہیلی کاپٹر تباہ کر دتا۔ دوجے پاسے ایران دے حملیاں وچ زخمی ہو اک ہور امریکی فوجی ہلاک، تعداد ست ہو گئی۔ امریکی سینٹرل کمانڈ دی تصدیق۔ امریکی فوجی 1 مارچ نوں سعودیہ وچ حملے وچ زخمی ہویا سی۔ اسرائیل ولوں ایران وچ تیل دے 30 ذخیریاں اتے حملہ۔ اسرائیل تے امریکہ دے وچکار اختلافات۔ امریکی ویب سائٹ ایکسیوس دے مطابق امریکی حکام دا آکھنا اے جیہڑے حملے کیتے گئے، اوہ امریکہ نوں دسے گئے حملیاں توں ودھ سن۔ امریکی حکام نے ایس اتے اسرائیل نال تشویش دا اظہار وی کیتا۔ امریکی حکام دا خیال اے کہ تیل دے ذخیریاں اتے حملے نال بین الاقوامی مارکیٹ وچ تیل دی قیمت وچ بہت وادھا ہو سکدا اے۔ ایران وچ آئل ذخیریاں اتے حملے کیمیائی جنگ قرار۔ ایرانی وزارت خارجہ نے واضح کر دتا، آکھیا زہریلا دھواں تے خطرناک مادے فضا وچ پھیل رہے نیں۔ توانائی دے مراکز نوں نشانہ بنانا شہریاں لئی جان لیوا تے خطرناک ثابت ہو سکدا اے۔ ایرانی پاسداران انقلاب نے آکھیا خلیجی ملک امریکہ تے اسرائیل نوں ایہہ حملے روکن لئی آکھن، جے ایہہ نہ ہویا تاں خطے وچ ایس نوعیت دیاں کارروائیاں کیتیاں جان گیاں۔ امریکی تے اسرائیلی سپیشل فورسز دا ایران تے زمینی آپریشن دا امکان۔ امریکی جریدے بلومبرگ دا آکھنا اے امریکہ ایران دا یورینیم قبضے وچ لین لئی آپریشن اتے غور کر رہیا اے۔ ایران کول 441 کلوگرام یورینیم موجود اے۔ اک ہور امریکی نیوز ویب سائٹ ایکسیوس نے دعویٰ کیتا اے کہ امریکہ ایرانی ایٹمی پروگرام تے کنٹرول لئی سپیشل فورسز بھیجن اتے غور کر رہیا اے۔ امریکہ تے اسرائیل نے ایران دے خلاف جنگ وچ ایرانی یورینیم اتے قبضے لئی کسے مرحلے اتے آپس وچ گل بات کیتی اے۔ لاہور تے کراچی وچ امریکہ نے ساری قونصل سروسز بند کر دتیاں۔ اعلامیے دے مطابق 9 توں 13 مارچ تک سارے ویزا اپوائنٹمنٹس منسوخ کر دتے۔ اسلام آباد وچ امریکی سفارت خانہ صرف امریکی شہریاں لئی خدمات جاری رکھے گا۔ مشرق وسطیٰ فلائٹ شیڈول وچ کجھ بہتری، پاکستان توں 70 پروازاں منسوخ تے 63 آپریشنل۔ 10 دن دے دوران مشرق وسطیٰ لئی منسوخ پروازاں دی تعداد 1122 ہو گئی۔ کراچی توں 13، لاہور توں 12، اسلام آباد توں 16 پروازاں دی روانگی متوقع۔ ملتان توں 10، سیالکوٹ توں پنج تے کوئٹہ توں چار پروازاں آپریٹ ہون دا امکان۔ سٹیٹ بینک دی مانیٹری پالیسی کمیٹی دا اجلاس، آئندہ 1.5 ماہ لئی شرح سود دا تعین کیتا جاوے گا۔ مشرق وسطیٰ دی جنگ تے توانائی دے عالمی بحران دے پاکستانی معیشت اتے اثرات دا جائزہ۔ افراط زر تے معاشی مشکلات نوں مدنظر رکھ کے پالیسی ریٹ the تعین کیتا جاوے گا۔ گزشتہ جائزے وچ پالیسی ریٹ 10.5% اتے برقرار رکھی گئی سی۔ مشرق وسطیٰ وچ جنگ، مودی دی بدترین خارجہ پالیسی تنقید دی زد وچ۔ برطانوی جریدے نے یہود و ہنود گٹھ جوڑ تے منافقانہ خارجہ پالیسی بے نقاب کر دتی۔ برطانوی جریدے نے سوال چکیا، جنگ توں صرف 2 دن پہلے مودی نے اسرائیل دا دورہ کیوں کیتا؟ دی مڈل ایسٹ آئی دے مطابق ایرانی سپریم لیڈر دی شہادت اتے بھارت کئی دن تک مذمت توں گریزاں رہیا۔ افغان طالبان رجیم دے خلاف آپریشن غضب للحق جاری۔ پاک فوج دی افغان طالبان تے فتنہ الخوارج دے خلاف مؤثر جوابی کارروائیاں۔ شمال جنوبی وزیرستان دے نال لگدی افغان طالبان دی پوسٹ نوں نشانہ بنایا۔ سیکیورٹی ذرائع دے مطابق پاک فوج دی کارروائی وچ افغان طالبان تے فتنہ الخوارج فرار ہون تے مجبور۔ افغان طالبان دی پوسٹ نوں دھماکہ خیز مواد نال اڑا دتا گیا۔ وزیر اعلیٰ پنجاب نے چھوٹیاں صنعتاں دے فروغ دا وڈا پلان دے دتا۔ مختلف ضلعیاں وچ انڈسٹریل ہب بنان دا فیصلہ۔ سینئر وزیر مریم اورنگزیب دی سربراہی وچ 11 رکنی اکنامک ٹرانسفارمیشن کمیٹی تشکیل۔ کمیٹی اکنامک میپنگ دے ذریعے پوٹینشل دی نشاندہی کرے گی۔ کمیٹی ضلعیاں وچ انڈسٹری کلسٹر بنان لئی سیکٹرز دی ترجیحات دا تعین کرے گی۔